اپنی رہتل نال دشمنی فرض سمجھ کے نبھاؤن والی پنجاب دی افسر شاہی نے بلوچ ثقافت دا دن بڑے ہی بھرویں طریقے نال منایا۔ لاہور آرٹس کونسل وچ اچیچے انتظامات کیتے گئے تے بلوچ فنکاراں نوں چنگی سیوا کر کے پرفارم کرن لئی بلوایا گیا۔ پروگرام نوں کامیاب بناؤن لئی پنجاب دی بیوروکریسی نے دن رات اک کر چھڈیا تے لمیاں رقماں وی لائیاں۔ ایہہ رقماں ایس کر کے روڑھیاں گئیاں کہ تقریب دے اچیچے پروہنے وزیر اعلیٰ پنجاب عثمان بزدار ہوری سن، جیہڑے بلوچ سردار وی نیں۔ اساں پنجابی ثقافت دا دن منان لئی پنجاب دی بیوروکریسی نال متواتر رابطے چ رہ تے کوشش کیتی کہ ایہہ دن سرکاری سطح اتے منایا جائے، پر پنجاب دی افسر شاہی نے سرپرستی دی بجائے الٹا ساڈے رستے چ اوکڑاں کھڑیاں کر دتیاں۔ ہور تے ہور پریس کلب توں پنجاب اسمبلی تیکر ریلی کڈھن دی اجازت وی نہ دتی گئی، جیویں پنجابیاں بھنگڑے نہیں سن پانے، بمب چلانے سن۔ میں سمجھنا واں کہ پنجاب دی افسر شاہی نوں شرم کرنی چاہیدی ہے۔ اس افسر شاہی نوں سمجھ جانا چاہیدا ہے کہ ایہہ انگریز دور دا پنجاب نہیں۔ پنجابیاں نے اودوں غلامی قبول نہیں سی کیتی جدوں تہاڈے مانوی پیو قابض سن۔ تسیں پنجاب تے پنجابی ثقافت دی غلامی کرو گے تے ساڈے سر اکھاں تے، نہیں تے جتی دی نوک تے۔ پنجابی رہتل دا سورج جیہڑا ہے، اوہ اتنا کو نمایاں اور اتنا روشن ہے کہ اوہدے سامنے بگانیاں ثقافتاں دے چھوٹے موٹے دیوے بل وی جان تے حرج کوئی نہیں ہے۔ تے جتھوں تیکر بلوچ ثقافت دا دن پنجابی افسر شاہی نے سرکاری سطح تے منایا ہے، تے ایہدی اگر اسیں بنیاد ویکھنے آں تے ایہہ اوہ خوشامدی، اوہ مکروہ بیوروکریسی دے کردار نیں جیہڑے خوشامد راہیں اپنی ترقی دیاں راہواں بھالدے نیں۔ چونکہ عثمان بزدار ہوریں بلوچ قبیلے نال تعلق رکھدے نیں تے ایہناں خوشامد دی سیڑھی بنا کے تے اپنے آپ نوں نمایاں کرن دی کوشش کیتی ہے۔ تے جتھوں تیکر ساڈے پنجاب کلچر ڈے the تعلق ہے تے افسر شاہی نوں، بیوروکریسی نوں، حکومت نوں، وزارت نوں، ثقافت دی وزارت نوں کچھ شرم کرنی چاہیدی ہے، کچھ غیرت کھانی چاہیدی ہے کہ پنجاب دے اتے رہ کے جے تسیں پنجابی دی گل نہیں کرو گے تے کل نوں تہاڈا کردار جیہڑا ہے تاریخ دے اس باب چ ہوئے گا جتھے بے شرماں تے لعنتیاں دے کردار لکھے جان گے۔ پنجاب ڈے they حوالے نال میں ایہی کہواں گا کہ کوئی وی قوم، کوئی وی قبیلہ، کوئی ملک اج سرحداں دے فتح کرن دی ضرورت نہیں ہوندی۔ جیہدی ثقافت فتح کر لئی جائے، اوتھے فیر فوجاں گھلن دی ضرورت نہیں رہندی۔ پنجابی زبان ایڈی زرخیز زبان ہے، ایہدے صوفیا شاید دنیا دے وچ شاید کوئی کوئی قوم اینے صوفیا کرام رکھدی ہووے جنے پنجابی زبان نوں نصیب ہوئے نیں۔ اور ایہہ وی تہانوں میں دساں کہ دنیا چ رشین لینگویج they بعد سب توں زیادہ پراورب، محاورے، ایہہ پنجابی زبان وچ نیں۔ پنجابی دے بعض حرف ایسے نیں، بعض لفظ ایسے نیں جنہاں دا دوجی کسے زبان وچ کوئی نعم البدل نہیں۔ خوشامد راہیں وزیر اعلیٰ دے سامنے نمایاں ہون دا جتن اوس لاہور اندر کیتا جا رہیا سی، جیہڑا پنجابی ثقافت دا مرکز ہے۔ بلوچ ثقافت دا دن مناؤن والیاں نوں بھورا شرم نہ آئی کہ اوہناں کدی وی پنجابی ثقافت دا دن نہیں منایا۔ تے ہن جد 14 مارچ نوں پنجابی سیوک تنظیماں اپنے طور اتے فنڈ اکٹھا کر کے پنجابی کلچر ڈے منا رہیاں نیں تے ایہہ بے شرم بیوروکریسی تعاون دی تھاویں اوکڑاں ودھا رہی ہے۔ دیکھو، افسوسناک گل ایہہ ہے کہ پنجاب دی حکومت ہی جیہڑی ہے، اوہ پنجاب دے جیہڑی ورثے دی امین ہے، اوہی پنجاب the culture day منان دی مخالفت کر رہی ہے۔ تسیں دیکھو کہ اک ریلی کڈھنی سی نا، جیہدے چ پنجاب دے جیہڑے تمام رنگ نیں، اوہ نکھر کے پبلک دے سامنے آندے، لوک بھنگڑے پاندے، گدھے، ماہیے، ڈھولے سنائے جاندے۔ لوکاں دا ایس مشکل دے وقت، جس ویلے لوک اک تفریح دے واسطے بے قرار نیں، اک اچھی تفریح وی میسر ہوندی، پنجاب دے ورثے توں وی دسیا جاندا، پنجاب دی ثقافت دے بارے دسیا جاندی، آن والی پیڑھیاں نوں پتہ لگدا کہ پنجاب کی ہے۔ پنجابی کلچر ڈے نہ منایا جانا باعث شرم ہے۔ ایہہ پنجاب دے خادماں نوں چاہیدا ہے کہ اوہ اس پنجاب کلچر ڈے منان واسطے مطلب اپنا کوئی کردار ادا کرن، بجائے ایہدے کہ مطلب دوسریاں جنیاں وی ثقافتاں نیں، سندھ ہے، بلوچستان ہے، اوہ لوک مطلب اپنا کوئی نہ کوئی منا رہے ہوندے نیں، مطلب اپنے ڈے مناندے نیں، لیکن پنجاب وچ سرکاری سطح اتے کوئی وی اس حوالے نال کم نہیں کیتا جاندا۔ اگر کوئی کردا وی ہے تے اوہنوں پراپر طریقے نال کرن نہیں دتا جاندا۔ پنجابی سیوک ہون دے ناطے ساڈے واسطے ڈب مرن دا مقام ہے کہ پنجاب چ بلوچیاں دا دیہاڑ تے منایا جا رہیا ہے۔ پر پنجاب دے وچ پنجابی کوئی ایکٹیویٹیز نہیں ہو رہی اور نہ ہی سرکاری سطح تے پنجاب نوں، پنجابی زبان واسطے کوئی کم ہو رہیا وے۔ ایس واسطے سارے جنے وی پنجابی نیں، اوہ سارے مل کے نکلن اور ایس سلسلے وچ پنجابی کلچر ڈے منان واسطے ساڈے نال رلت کرن تے ساڈے نال چلن۔ پنجاب دی سیوا دے ناں اتے موٹیاں تنخواہواں بٹور کے ککھ نہ بھنن والے ایہناں پنجاب دشمن بیوروکریٹاں نوں اوہناں صوبیاں اندر گھل دینا چاہیدا اے جنہاں دی رہتل دے مروڑ ایہناں دے ڈھڈ اندر رہ رہ کے پھردے نیں۔